السلام علیکم دوستو، 21 فروری نوں ماں بولی دا عالمی دیہاڑ آ رہیا اے اور اسے حوالے نال میں اک نظم لکھی سی چھوٹی جیہی، اپنے سارے پنجابی دوستاں دے، اوہناں دے نام میں کردا، اوہناں نوں ڈیڈیکیٹ کردا اور تہاڈے نال شیئر کردا۔ امید اے کہ حوصلہ افزائی کرو گے۔ بہت مہربانی۔ میری گوت پنجابی، ٹبر قبیلہ، میری گوت پنجابی، ٹبر قبیلہ، میری ذات پنجابی اے۔ میرا لکھیا پڑھیا، سنیا سنایا، میرا لکھیا پڑھیا، سنیا سنایا، ہر اک کیتی بات پنجابی اے۔ میرا ویر پنجابی، بھین پنجابی، میرا ویر پنجابی، بھین پنجابی، دادا، پت تے باپ پنجابی اے۔ میرا خون، جنون تے اکھیاں، دل، میرا خون، جنون تے اکھیاں، دل، میرے جسم دی ساری خاک پنجابی اے۔ میرے سجن بیلی دور نیڑے دے، میرے سجن بیلی دور نیڑے دا، ہر اک پیارا ساک پنجابی اے۔ میرا کرتا لاچا کھسا پگڑی، میرا کرتا لاچا کھسا پگڑی، چادر تے پوشاک پنجابی اے۔ جے مر جاواں تے قبر پنجابی، جے مر جاواں تے قبر پنجابی، سڑ جاواں تے خاک پنجابی اے۔ دعاواں وچ مسیت دے اندر، دعاواں وچ مسیت دے اندر، گرو گھر وچ ارداس پنجابی اے۔ میرے گھر دیاں کندھاں سیمنٹ گارا، میرے گھر دیاں کندھاں سیمنٹ گارا، بنیاداں بوہا تاک پنجابی اے۔ میرے دریا صحرا، میرے دریا صحرا، نہراں مینڈھر کھالے، کھیت دی ہر سوغات پنجابی اے۔ اور اخیرلا شعر جیہڑا اے اوہ میں، اخیرلا جیہڑا مصرع اے، اپنے سارے جیہڑے ذاتاں گوتاں دے وچ ونڈے ہوئے میرے سجن بیلی نیں، دوست نیں، مذہب، مسلک، ذاتاں، گوتاں، اوہدے حوالے نال اے کہ اس پہلے والے مصرعے دے نال جوڑ کے کہ میرے دریا صحرا، نہراں مینڈھر کھالے، کھیت دی ہر سوغات پنجابی اے۔ جیکر اک مک ہون پنجابی۔ تے جتنے ساڈے دوست ذاتاں گوتاں نوں زیادہ پریفر کردے نیں، اوہناں نوں لے کے اگے چل رہے نیں کہ جیکر اک مک ہون پنجابی، بہنی تاں ہی دھاک پنجابی اے۔ بہت مہربانی، امید اے کہ حوصلہ افزائی کرو گے۔